سامنے اگر کوئی صفا داغدار نظر آؤں میرے سامنے کرو سارے کافر کو یک زبان بولے انت امین و صادق یا محمد تو سچا بھی ہے امانت دار بھی ہے اج تک اسا تینوں جھوٹ بول دیا نہیں ویکھیا اج تک تینوں امانت وچ خیانت کر دیا نہیں ویکھیا میرے آقا فرماندے نے کافرو جے پچھلی زندگی میں کدی جھوٹ نہیں بولیا اج بھی سچ بولنا کلمہ پڑھو مسلمان ہو جاؤ جدو میرے آقا فرمایا کلمے دی الفاظ میرے آقا دی زبان تے آئے میرے آقا علیہ السلام تے پتھراں دی بارش ہونی شروع ہو گئی کسے ہاتھ پتھر آیا انہیں پتھر ماریا نیزا آ گیا نیزا ماریا تلوار آ گئی تلوار ماری میرے آقا دا غلام نال ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آقا نو اپنے جسم دے تھلے لکا لیا پتھر سجیوں آن دے جسم سجے ہو جان دے پتھر کھپی ہویا ہے جسم کھپے آگیا ہے پتھر سامنے ہو آیا ہے جسم سامنے آگیا ہے حضرات دیوکار نے زخم آئے جلے زخم آئے غلام دے جسم دے آئے نے میرے آقا دے جسم دے کہ زخم بھی لگنی دیتا زخم ہی آئے غلام دے جسم تے آئے آقا دے جسم تے ایک زخم نہیں آیا میرے آقا علیہ السلام دا غلام زخمہ دی تاب نہ لیا سکیا بے ہوش ہو گئے تین دن تک ابو بکر ہوش نہیں آیا حضرات عزیز وقار توجہ تین دن تک ہوش نہیں آیا جدو تیسرے دن ہوش آیا ماں سامنے بیٹھی سی ماں دا دل بڑا نرم ہوندے بولو ماں دا دل آدم صاحب فرماندے نے ماں دے دل نرم گلابوں قد کرن قبول جدائی پتراں دے سب عیب چھپاون سن سن کے ہر برائی مال و دولت پیش چکرن کر لین قبول گدائی آدمیوں سکی جنت جانا جس ماں دی قدر نہ پائی ماں دے دل بڑے نرم ہوندے ہیں جدو پتر دے سامنے ماں بیٹھی پتر دی آنکھ کھلی ویکھی پتر بھی کون صداقت دا وارث پتر ہے ہائے ہائے میاں صاحب فرماندے سکھ پتراں دی اوئے ڈاڈی ہوندی سکھ پتراں دی ڈاڈی ہوندی تے کہہ گئے لوگ سیانے اے بیوار تے نبیاں منگے آئے اے بیوار تے نبیاں منگے آئے کر کر عذر بہانے حضرات دی وقار جدو پتر دی اکھاں کھلیاں ماں نے ویکھیا تے دوڑ کے پتر دے نیڑے آئی آن کے اندھی پترا روٹی لیا پتر بول کے اندھا اماں روٹی نہیں کھانی پہلا دس میرے آقا دا کی حال
نہیں سمجھے میری گل تک تسی نہیں پہنچے کیسا عاشق رسول ہے کیسا محبت کرنے والا ہے تین دن تو بعد ہوش آیا ہے ماں دی بچیا روٹی لے اواں آکھیا ماں روٹی تے نہیں کھانی پہلا دس محبوب دا کی حال ہے ماں دی بچیا لوکی آندے نے زخم آئے ہون دودھ وچ گھیو پا کے دئیے سٹا ٹھیک ہو جاندیاں نے بچیا دودھ لے آواں آکھیا اماں دودھ نہیں پینا پہلا دس میرے آقا دا کی حال ہے ماں دی بچیا کدے والوں پوچھنا ہے جے اودے پیچھے تینوں اینی مار پئی جے تو چلا جاندا ماں دا پتر ٹر جانا سی بچیا کدے والوں سوال پیا کرنا ہے ابو بکر بول کر لے اماں اگر لین نہیں جانا تے نہ جا پر اودے بارے وچ گل نہ کریں اماں تو نہیں جان دی عشق دیا رمضان میں ہی جانا تینوں نہیں پتا عشق دیا رمضہ ہیں جانا لگے حکیم آ جاندے ہنے طبیب آ جاندے مرم لائے گا زخم ٹھیک ہو جان گے بچیا پٹیاں کرے گا زخم ٹھیک ہو جان گے ہنے دوائی لگے گی تو ٹھیک ہو جائے گا آکھے اماں کسے حکیم دی لوڑ نہیں کسے طبیب دی لوڑ نہیں کسے معالج دی لوڑ نہیں ماں کہندی اے بچیا کیوں بجا بیان کر بول کہندے جن نے درد دتا ہو تے وے دوا میں مریض ہواں او طبیب ہو درید دتا ہو دے وے دوا میں مریض ہواں او طبیب ہوے جند نکلے یار تے قدماں وچ جند نکلے یاری قدماں وچ جدو نکلے حبیب قریب ہوئے نکلے یاری دے قدماں وچ جدو نکلے حبیب قریب ہوئے حضرت دی وقار ماں مجبور ہو گئی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی پہن نو نال لیا میرے آقا علیہ السلام دی بارگاہ وچ گئیاں ایک پاسے میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک روایت تے چوندا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے مقام تے موجود نے ماں نے ابو بکر نو ایک پاسوں کندھا دتا ہے دوجی پاسوں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی پہن نے کندھا دتا ہے لے کے جدوں محبوب دی بارگاہ وچ گئیاں میرے آقا نے ویکھیا غلام ول ویکھ میرے آقا اٹھ کے کھلو گئے میرے آقا فرماندے نے ابو بکر ویکھیائی ویکھے ہی میں تینوں آکھیا سی نا جڑے ساڈے نال لا لیندے نے لوکی انہاں نال انجے کردے میں تینو آندا سا نا تو میری منیا نہیں عرض کیتی ہاتھ جوڑ کے سونیا میرے تے دل دی مرضی اے وے سر میرا ہوے در تیرا ہائے ہائے میرے تے دل دی مرضی اے وے سونیا مینوں کوئی نہ کوئی ڈر تے نہیں نہ ہوں پیرے باو شور دا تاجدار شور دے ٹبیاں تے بہ کے قلم اٹھایا تے فرماندے جیون دی آئی جے مرنا ہووے جیون دی آئی جے مرنا ہووے ہتے وانگ فقیری اوے رہیے مرنا ہوئے
تے مانگ فقیری اوے رہی اے جے کوئی مارے وٹے دو موڑے تے یاد دے پاروں گتڑ کوڑا تے وانگ روڑی دے اوے رہیے کوئی دے اوے گال لامے تے جی جی اسنو اوے کئیے ہتھڑو یا باہو جویں رکھے اوویں اوے رہیے حضرات دی وقار توجہ ہے کو گل دی سمجھ آ رہی ہے کہ نہیں وہ ہے تے جاگ دے ہی نا ہاتھ کھڑے کرو جڑے ستے ہو اینے کی تسی جاگ دے ہو تے توجہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام توجہ جی توجہ محبت کی ہے پیار کی میں سرکار آقا علیہ الصلوۃ والسلام دی محبت تے گل پیا کرنا محبت کی ہے کی پیار ہے لوکیاں نے لو جی بڑا صلہ ملیا میں کہ سن میرے آقا علیہ السلام دے سارے غلام بیٹھے ہوئے نے تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرے غلامو ایک ویڑا ہونا توجہ بھائی پتر چپ کرو میرے ول توجہ رکھو میرے بولن دا ٹائم ہن تہاڈا نہیں میرے آقا علیہ السلام نے فرمایا غلامو ایک ویڑا ہونا ہے مینوں ٹھنڈے تے گرم پانی دی لوڑ پینی ہے تے ایک غلام دی لوڑ پینی ہے سبحان اللہ میں ہن تہاڈے سامنے ایتھے تقریر پہ کرنا قبلہ پیر صاحب واعظ کرن سارے بندے اٹھ کے گھراں نوں چلے جان کچھ بندے ایسے ہوندے نے جنہاں تے اثر ہو جاندا ہے وہ عمل کر جاندے میرے آقا علیہ السلام نے فرما دیتا ایک ویڑا ہونا ہے مینوں ٹھنڈے تے گرم پانی دی لوڑ پینی ہے ایک غلام دی لوڑ پینی ہے سارے غلام اٹھ کے گھراں نوں چلے گئے وقت گزرتا رہا وہ ویڑا آ گیا محبوب آرام فرما رہے ہیں کافراں نے کردا محاصرہ کیتا میرے اللہ نے فرمایا سونیا مکہ چھڈ مدینے ہجرت کر حضراتے دی اوکار جدوں ویلا آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام رب کائنات نے فرمایا سونیا مکہ چھڑ کے ہجرت کر جا میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ مینوں مکے نال بڑا پیار ہے اللہ مینوں مکے نال بڑا پیار ہے مکہ کیویں چھڈا ایتھے تیرا پیارا گھر ایتھے حدیم ہے ایتھے صفا تے مروہ تیریاں نشانیاں آبے دم دم میری ولادت گاہ ایتھے اللہ تیرا پیارا گھر ایتھے مینوں مکے نال بڑا پیار ہے اللہ فرماندا سونیا مکہ چھڈ کے دل وچ خوشی محسوس کر لے مکے نال تینوں پیار ہے جتھے میں تینوں ٹور نہ پیایو دے نال مینوں بڑا پیار سونیا نکل ایتھوں میرے آقا چلے ادھی رات پیچھے ادھی رات اگے ادھی رات دا ویڑا میرے آقا چلے ابوبکر دے دروازے تے گئے میرے آقا جا کے دروازہ کھڑکایا حضرات دی وقار جدوں کسے دے گھر مہمان جائے جا کے کنڈی کھڑکائے اندروں باہروں لگیاں دیر لگدی ہے کنڈا کھولن لگیاں دیر لگدی ہے بندے نوں کچھ دیر انتظار کرنا پیندا ہے پر حضرات دی وقار میرے آقا کنڈی کھڑکائی ہاتھ تھلے نہیں آیا پیر پیچھے نہیں آیا تے جھٹ نال دروازہ کھل گیا میرے آقا ویکھیا سامنے ابو بکر کھلوتے ہوئے سامنے ابو بکر کھلوتے ہوئے میرے آقا فرماندے نے ابو بکر ستا نہیں ادھی رات آرام کر لیندا سو لیندا ارج کردے سونیا اے کوئی اج رات دا واقعہ نہیں سونیا تساں فرمایا سی ایک ویلا آونا ہے مینوں ٹھنڈے تے گرم پانی دی لوڑ پینی ہے ایک غلام دی لوڑ پینی ہے سونیا مینو رب دی قسم ہے او دن تو لے کے
अज तक मैनू नींदर नहीं आई, सोनिया तेरे घर वाल नजर करके सारी रात अखां खोल खोल के तकदा रहिंदा सां, वाजा मारदा रहिंदा सां, सोनिया कदों आवेगा, कदों मुकद्दर जी गावेगा। बल्कि मेरा विजदान एक गल कहंदा है कि अदर तबू बकर जरूर आंदे होंगे अखां खोल के महबूब दे घर वाल, घर वाल तक के जरूर आंदे होंगे। खुली रखी असां नैना वाली बारी, उड़ीक मैनूं मदनी दी, खुली रखी असां नैना वाली बारी, उड़ीक मैनूं मदनी दी, कदों आवेगी आका दी सवारी, कदों आवेगी सोने दी सवारी, उड़ीक मैनूं मदनी दी। हज़रत जी वकार के मोहब्बत करने वाला आशिक है, दूसरा आशिक का तज़किरा सुनो, कौन आशिक? मेरे आका अलैहि सलातु व सलाम ते हज़रत मौला कायनात सफर फरमा रहे, तवज्जो सफर ते ने। मेरे आका अलैहि सलातु व सलाम दे वीर ते सुनिया दे पीर, मौला कायनात मौला अली करम अल्लाह वजहुल करीम बैठे हुए ने, मौला कायनात दी गोद विच महबूब दा सरे अनवर। तवज्जो है, मेरे आका ने नमाज असर अदा फरमाई, मेरे आका अलैहि सलातु व सलाम नमाज अदा फरमा के मौला कायनात दी गोद विच सिर रखिया। तवज्जो है, मौला कायनात ने नमाज अजे अदा करनी असर दी, मेरे आका अदा करके आराम फरमा रहे। और मैं हवाला भी दे दें, शेख मुहक्किक अब्दुल हक मौलवी देहलवी रहमतुल्लाह अलैह ने मदार जो नबुव्वत दे अंदर एक गल रकम फरमाई है कि मेरे आका नमाज पढ़ी गोद विच सिर रखिया। तवज्जो, मौला कायनात दे बारे विच मेरे आका दी दुआ सुनो। मेरे आका अलैहि सलाम ने लेटण तो पहला ये दुआ फरमाई, या अल्लाह अली मेरी अतात विच वी है ते तेरी अतात विच वी है, अली मेरी अतात विच वी है ते तेरी अतात विच वी। मेरे आका अलैहि सलातु व सलाम ने आराम फरमाना इस्तिराहत फरमानी शुरू कर दी। ए ज़हन च रखो, नबी सौंदा नहीं, नबी दियां अखां बंद हुंदियां ने, दिल जागदा है। मेरे आका अलैहि सलातु व सलाम लेटे, सूरज गुरूब हुंदा होया नजर आया। आशिक लोग गल कहंदे ने मौला कायनात दी नजरां मुस्तफा दे चेहरे वल टिकियां होईयां ने, ते दिल च ख्याल करदे ने रज के वेख लै रहमतुल्लिल आलमीन दा चेहरा, अज रहमतां दा वारस तेरी गोद विच, जिन्ना रज के वेखणा ही वेख लै, अदाए दीद सरापा नियाज थी तेरी, किसी को देखते रहना नमाज थी तेरी, अजां अजल से तेरी इक ना बनी, नमाज तो सिर्फ तेरी दीद का बहाना बना। तेजी वकार मौला कायनात मौला अली करम अल्लाह वजहुल करीम दिया निगाह मुस्तफा दे चेहरे, लेकिन चूंकि नमाज फर्ज है, अल्लाह दा हुक्म है, अल्लाह दा हुक्म है नमाज। सूरज वल ख्याल गया, दिल में ख्याल आया नमाज कदी अली दी कजा नहीं हुई, सूरज गुरूब हुंदा है पिया। हजरत ने उतार सूरज वाल, एक नजर मुस्तफा दे चेहरे वाल, एक नजर ओ सूरज वाल, एक नजर मदीने दे चन वाल, सुरूर सूरज गुरूब हुंदा पिया। मौला कायनात दी अखां विचों हंजू आ गए, अथरुआं दा कतरा डिग्गा ते किथे डिग्गिया, महबूब दे रुखसार से डिग्गिया। जदो मेरे आका अलैहि सलातु व सलाम दे रुखसार मुबारक ते पानी दा गरम गरम कतरा आया, मेरे आका अखां खोलियां अली दे चेहरे वल वेखिया। बल्कि मेरा वजदान गल कहंदा है, जदों आका ने अखां खोल के अली वल वेख्या, अली दियां अखां नबी दियां अखां विच, नबी दियां अखां अली दियां अखां विच, अली दियां अखां नबी दियां अखां विच, नबी दियां अखियां अली दियां अखियां विच। एक मंदिर होए
جدو علی پیدا ہوئے میرے آقا نے ہاتھاں میں چٹھایا ہے مایا دیے بولدا نہیں اکھاں کھولدا نہیں مینوں لگدا نبی نے میرے آقا فرماندے نے چاچی چپ کر جا بلان والا بھی آ گیا اکھاں کھلان والا بھی آ گیا میرے آقا اپنی زبان علی دے منہ وچ پائی علی اکھاں کھولیاں محبوب دیاں اکھاں وچ لا دتیاں انج کہہ لو محبوب دیاں اکھاں علی دیاں اکھاں وچ علی دیاں اکھاں نبی دیاں اکھاں وچ آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے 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 تم ہمارے ہم تمہارے ہو گئے تم ہمارے ہم تمہارے ہو گئے محبوب اکھاں کھولیاں پوچھے علی اکھاں میں چتھرو کیوں آ گئے علی روئے کیوں حضرات دیو کار توجہ فرماؤ میرے آقا دعا کیتی ہے اللہ علی تیری اطاعت وچ وی ہے میری اطاعت وچ وی ہے حضرات دی وقار نماز اللہ دا حکم ہے نبی علی دی گود وچ آرام فرما رہے نے سر گود وچ رکھیا ہے معلوم ہویا علی دی نماز قضا ہو رہی ہے اللہ دا حکم ہے علی نبی دے چہرے وال تک دے تے زانوں نوں ہلاندا نہیں کہ نبی دے آرام وچ خلل نہ آ جائے معلوم ہویا نبی دے چہرے وال تک دے رہنا نبی دی وی منشا ہے اللہ دی وی منشا ہے اللہ دی اطاعت وچ بھی ہے میرے آقا علیہ السلام نے فرمایا علی کیوں روندے ہو عرض کیتی سونیا سورج غروب ہوندا پیا اثر دی نماز جاندی ہے پئی غم اے وے اگے کدی نماز قضا نہیں ہوئی اج سورج غروب ہوندا پیا ہے میرے آقا دا دریائے رحمت جوش وچ آیا میرے آقا فرمایا علی بول اج قضا پڑھنی کی ادا پڑھنی علی بول اج قضا پڑھنی کی ادا پڑھنی علی بول کیا نے سونیا میری گود وچ نبی دا سر ہوئے علی قضا کنے پڑھ سکدا ہے سونیا ادا پڑھنی ہے علی نو بھی پتہ سی نا نبی پڑھا سکدا ہے بولنا تے صحیح علماء فرماندے نے ہر شے اللہ دی بارگاہ وچ سجدہ کردی کائنات دی ہر شے رب دی بارگاہ وچ سجدہ کردی ہے پاویں شجر ہون حجر ہون چرند ہون پرند ہون جڑے منن والے نے سجدہ کردے سورج مشرق وچ چڑھدا ہے سارا دن چکر لا کے شام نو غروب ہوندا ہے اسی ویکھنے ہاں غروب ہو گیا حقیقت وچ رب دی بارگاہ وچ سجدہ کر رہا ہوں حضرات دی اوقات جدوں شام سورج رب دی بارگاہ وچ جھکیا رب فرمایا پیچھے چلا جا نہیں سمجھے رب کی فرماندا ہے پیچھے چلا جا پیچھے چلا جا سورج کہہ لے یا اللہ اگے کدی تو دستور نہیں بدلیا ولن تجد لسنت اللہ تبدیلا لا تبدیل لکلمات اللہ کدی تو اپنا قول نہیں بدلیا اج میں اگے روز تیری بارگاہ وچ سجدہ کرنا کدی نہیں ہویا کہ پیچھے چلا جا اج حکمت کی ہے قانون پیا بدلنا ہے وجہ بیان کر رب فرماندا ہے میں علی دی نماز ول ویکھاں نبی دے ارادے ول ویکھاں یا اپنی قدرت دے نظام ول ویکھاں اج میں اپنی قدرت دے نظام ول میں علی دی نماز ول ویکھاں نبی دے ارادے ول کیونکہ تیری مرضی پا گیا سورج پھرا
قدم تیری مرضی پا گیا سورج پھرا الٹے قدم تیری انگلی اٹھ گئی مہکا کلیجہ چر گیا تیری انگلی اٹھ گئی مہکا کلیجہ چر گیا حضرات دی وقار توجہ ہے نہیں کاتا توجہ ہے اچھی آنکھو ہاں ایک تو تسی بول دے بڑے کٹو پرونا سمجھ کے رون تے نہیں مار دے میرے او پرونا کسے دے کر گیا سی نا جویں میں آیا تے او اگے بیچارے اکے سن پرونے تے انہاں کہے آ تے گیا تے پتہ نہیں انہیں جانا کس طرح دوواں جیاں صلاح کیتی بندہ کہن لگا گا بی بی کہن لگی گل سن اینو کیویں کلانا ہے انہیں آکھا گل سن اینو جے آکھیا نا تے برا محسوس کرے گا پھر کی کریے انہیں کہ نال دے کمرے چ جانے ہاں میں چھتر مارن رکھاں دنوں تے آکھاں دا پکار ہوتی تے تو چیخ ماری تے آکھی پکانی میں وی نہیں آپے لڑائی سن کے ٹر جانا سپ بھی مر جائے گا لاٹھی بھی بیٹھ جائے گی انہاں انجے کیتا نال دے کمرے جا کے چھتر کاند نوں ماریا دا پکار روٹی اس چیخ مار کے آکھیا پکانی میں وی نہیں اسے کور دتی پکار روٹی اس آکھیا پکانی میں وی نہیں اینی دیر نوں بیلی اٹھیا تے انہاں دے کمرے چلا گیا آندا جی جنہ مرضی لڑو جانا میں وی نہیں تے جے تسی انج چپ کر کے بیٹھے رہنا تے میں تقریر کوئی نہیں چھڈنی تہانوں اسی طرح سننی پینی ہے تے اچھی آکھ چھڈو سبحان اللہ حضرات دی وقار توجہ میرے آقا علیہ الصلوۃ والسلام میں عرض کر رہا ہوں توجہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اپنا سفیر بنا کے ٹوریا سفیر بنا کے مکہ پاک وچ ٹوریا جا انہاں نال جا کے مذاکرات کر حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ جدوں مکے وچ داخل ہوئے میں دسن لگا سرکار دے کیسے کیسے عاشق نے جنہاں میرے آقا نال پیار کیتا جدو مکہ پاک وچ گئے مکہ پاک وچ داخل ہوئے کعبۃ اللہ سامنے توجہ کعبۃ اللہ سامنے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے انج کر کے اپنے سر دے اوتے کپڑا لے لیا انج تے اس پاسے ول کعبہ تے انج کر کے تے او دے ول چونڈ کڈ لیا جنوں اسی پنجابی وچ کونڈا نے انج کعبے ول نظر نہیں کیتی او بندے حیران تے پریشان ہو گئے انہاں نے کہا عثمان آیا تے کعبے ول تکیا وی نہیں اللہ دا گھر اے اللہ دے گھر نوں تکن واسطے اسی لکھاں روپے لا دینے پر رب دے گھر دی زیارت ہو جائے پر عثمان آیا تے رب دے گھر ول تکیا وی نہیں انہاں کہ عثمان کی گل ہے اسا تینوں تے اجازت دتی ہے تو اللہ دے گھر دا طواف کر سکنا ہے صرف انہاں نوں اجازت نہیں تینوں اجازت ہے تو طواف کر سکنا ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ کہن لگے اوئے گل سنو تسی آندے ہو کعبے دا طواف کر رب کعبہ دی قسم ہے میرا قبلہ حدیبیہ دے مقام تے بیٹھا ہے جد تک او نہ آیا میں ایدے ول تکنا وی گوارا نہیں کراں گا جد تک میرا قبلہ نہ آوے عثمان ایدے ول تکنا وی گوارا نہیں کراں گا حضرت عثمان غنی سرکار دی سنت مطہرہ دے مطابق آپ دا تہمت گٹیاں تو اوپر سی او سردار لوگ سن انہاں دے تہمت جناب پچھوں وڈے وڈے تہمت انہاں نے بننے ہون تے پچھوں جناب ادھے پنڈ دا کوڑا اکٹھا کر دیا جانا تے وڈے وڈے پچھے لڑ چھڈے ہونے انہاں آکھنا جی سردار نے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے چاچے دا پتر آن کے کہن لگا عثمان تو مذاکرات کرن واسطے آیا انہاں دے نال اے نے سردار انہاں دے تہمت ویکھ کڈے کڈے نے پچھوں رولدے آوندے نے تے تو اپنا تہمت جڑا او گٹیاں تو اتے کیتا تے ڈریا ڈریا جا لگنا ہے تہمت نو تھلے کر تو مذاکرات کرنے نے سرداراں دے نال تو کوئی عام بندہ نہیں مسلماناں دی طرفوں تو سفیر بن کے آیا تہمت نو تھلے کر حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ فرماندے نے چپ کر جائے ہا قضا اظہارت صاحب نا مینوں رب کعبہ دی قسم ہے جویں میرے آقا کر دین انجے میں کرنا کوئی انہاں ول تے نہیں نا ویکھدا پئی اے سردار نے مینوں انہاں دا کوئی ڈر نہیں جدوں انہاں نے حضرت عثمان غنی نوں پھڑ لیا
مکے چ رکھ لیا تے خبر پھیلا دیتی اساں عثمان دا قتل کر دیتا ہے. میرے آقا 124,000 صحابہ نو تحت شجر جدا ذکر قرآن چ ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم درخت دے تھلے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ہاتھ اگے فرمایا تے سارے صحابہ نے میرے آقا دے ہاتھ تے بیعت کیتی. میرے آقا علیہ السلام نے فرمایا غلامو اے ہاتھ عثمان دا ہاتھ ہے. کی معلوم ہویا کہ جڑے میرے آقا نال پیار کر دین میرے آقا علیہ الصلوۃ والسلام انہاں نال والہانہ محبت کر دین. مکے دی سرزمین ہے, میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرما. توجہ, کافراں دے کول تجارت دے سلسلے وچ یمن چوں چل کے لوگ آندے سن, ملک شام چوں آندے سن, مصر وچوں آندے سن تجارت واسطے. دوسے دھران والا ایک طفیل دوسی مکے وچ آ گیا, ابو جال دے کول آیا. ابو جال, ابو لہب, عتبا, عتیبہ, شیبہ, سارے کافر سردار کٹھے ہو کے بیٹھے نے. امیہ بن خلف انہاں دے کول آیا, انہاں دے کول بیٹھ کے گلاں باتاں شروع ہو گئیاں. انہاں آکھیا طفیل گل سن, ادھر جائیں, ادھر جائیں, انج جائیں, ادھر نہیں ہو جانا. گل دسو ادھر کی ہے؟ انہیں آکھیا چپ کر جا, وہ دسن والی گل نہیں. انہیں آخا گل سنو بھائی, میں تو آڈا, میرے تے اعتبار کرو, تسی جی دا ذکر کر دیو پہ کون ہے, ادھر کیوں نہیں جانا. انہیں کیا گل سن بھائی, تینوں سچی گل دس دیئے, ساڈا ایک بھتیجا ہے جدا نام محمد ہے, سونا او ایڈا پہ جیڑا او دے ول ویندا او دا ہی ہو جاندا ہے. تے بولی او دی ایڈی مٹھی ہے پہ جیڑا سندا ہے اوتھوں اٹھدا نہیں. اسی تینوں چاہنے ادھر نہیں جانا. انہیں آخیا اچھا گل سنو, بندے دی فطرت ہوندی ہے, انسان دی فطرت ہے, جدھروں ڈکو وہ ادھر جانا ہے. انہیں آخیا تسی مینوں لے کے چلو, میں اتھے میں وعدہ کرنا, میں نہیں کچھ بھی کردا, تسی چلو. انہوں نے آخیا اچھا ہن ضد کردا پیا, اینوں لے کے چلنے آ, انج کام کرنے آ, ادھے کناں وچ روئی دے دینے آ تاکہ اینوں اودی گل نہ سنے. انہوں نے طفیل دوسی دے کناں وچ روئی دے دتا تے لے گئے. انہیں جا کے جس ویلے گئے محبوب دے چہرے ول, جدوں طفیل دوسی دی نظر پئی نا تے دل دی دنیا بدل گئی. محبوب دے چہرے تے جدوں نظر پئی, چہرہ کیسا ہے, چہرہ کیسا ہے, ودھا مکھڑا ولل زلفی, ودھا مکھڑا ولل زلفی, ماتا گدا کجلا پایا ہے, ودھا مکھڑا ولل زلفی, ماتا گدا کجلا پایا ہے, سارے ہوئی آخ دینے, سارے اے ہوئی آخ دینے, واہ واہ رب نے یار سجایا ہے, سارے ہوئی آخ دینے, واہ واہ رب نے یار سجایا ہے. طفیل دوسی جا کے وچ بہ گیا, سرکار دے غلام بیٹھے نے, میرے آقا آواز فرما رہے ہیں, طفیل نو سنیا کچھ نہیں جاندا, دل دی دنیا تے بدل گئی ہے, پر کلاں وچ آواز نہیں آوندی, کلاں وچ روئی دتی ہوئی ہے, تے او کافر وی پیچھے بیٹھے ہوئے نے, کتے او در نہ چلا جائے, جدوں او در جان لگے گا تے ڈک لواں گے. کافر پیچھے بہ گئے, طفیل دوسی اگے بہ گیا, جدوں گلاں کردا تے آواز سنائی نہیں دیندی, دل وچ خیال کر دے انہاں رو میرے کلاں وچ کھڑے کیوں دتے ہوئے نے, انہاں کلاں وچوں رو کڈے میرے آقا قرآن پڑھ رہے نے, میرے آقا قرآن دی تلاوت فرما رہے نے, میرے آقا قرآن پڑھنے ہو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب الغیب والشہادة هو الرحمن الرحیم. میرے آقا قرآن دی تلاوت فرما رہے ہیں,
قرآن پڑھ جدو قرآن دی آواز طفیل دوسی دے کان وچ آئی طفیل دوسی نے جھومنا شروع کر دیتا ہے دوسے دا رہن والا طفیل قرآن سندا جاندا ہے نبی دی زبان وچوں قرآن سندا ہے تے جھومدا ہے تے نالے کی آندا رب دے حبیبا سارے جگ تے اڈولنا رب دے حبیبا سارے جگ تے اڈولنا تیرے جیا میٹھا میٹھا کسے بھی نہیں بولنا رب دے حبیبا سارے جگ تے اڈولنا تیرے جیا میٹھا میٹھا کسے بھی نہیں بولنا حضرات دی وقار دوسے دا تاجدار دوسے دا رہن والا اپنی جگہ تو اٹھیا تے محبوب دے کول چلا گیا میرے آقا علیہ السلام نے دوسے وال دوسے دے رہن والے طفیل وال ویکھیا میرے آقا فرماندے نے کیویں آیا آندا سونیا تیرے والوں کچھ ہور سنیا سی پر سونیا دیکھ کے پتا لگ گیا لعنت نہ لوکاں تے جڑے تینوں غلط آخدے نے سامنے بٹھا کے لعنت پائیاں نے کی کیتا نالے اشارے کردا لعنت نہ لوکاں تے ہن جناب کوئی انج اٹھدا کوئی انج جاندا کوئی انج جاندا تو ویل کہندا سونیا کلمہ پڑھا مسلمان کر میرے آقا فرماندے نے انہاں نال آیا کتے ناراض نہ ہو جان جا چلا جا عرض کردا سونیا جان واسطے آیا ہی نہیں کیونکہ جب سے تو نے مجھے دیوانا بنا رکھا ہے جب سے تو نے مجھے دیوانا بنا رکھا ہے ہم نے کعبہ تیری چوکھٹ کو بنا رکھا ہے سونیا میں جان واسطے نہیں آیا کلمہ پڑھا مسلمان کر میرے آقا نے کلمہ پڑھایا مسلمان ہو گیا چہرے دا رنگ پکا ہے عرض کردا سونیا میں جے کسے گلی بازار وچ جاواں مینوں کسے ویکھ کے آکھنا ہے اے محبوب دا غلام ہے میرے آقا فرمایا فکر کرن دی کی لوڑ ہے اور میرے نیڑے آ میرے آقا سینے نال لایا چہرے تے ہاتھ پھیریا فرمایا جا جڑی گلی تے بازار تھنی جائے گا لوکی دوروں ویکھ کے آکھن گے او ویکھو اے محمد دا غلام آ رہا حضرات دی وقار و سرکار دے عاشق میرے آقا نال پیار کرن والے توجہ فرماؤ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ایک غلام ہے پنڈ تھاں دا رہن والا بدوی غلام جدا ناں ہے حضرت ظاہر رضی اللہ تعالی عنہ پنڈ تھاں دا رہن والا غلام ہے ساڈے پنڈ دے جٹ لوگ کی کردن پنڈاں تھاواں وچ اپنیاں پیڑیاں وچ سبزی بیج دین جدوں سبزی دا موسم ہوے تے منڈی وچ جا کے سبزی فروخت کردن اے وی میرے آقا دا غلام منڈی وچ سبزی لے کے جاندہ ہے اپنی پیڑیاں میں سبزی بیج دے سویرے سویرے سبزی لے کے منڈی جاندہ ہے میرے آقا دا گزر ایک دن منڈی دے کولوں دی ہویا جدوں غلام دی نظر محبوب دے حسین چہرے تے پئی دل دی دنیا وی بدل گئی دلیل وی بدل گئی روز غلام نے کی کرنا سبزی ویچنی نبی دی بار گئے جا کے بہ جانا تے اکھاں کھول کے محبوب دے چہرے ول قبلہ شاہ جی تک دیا رہنا میرے آقا فرماندے نے اکھاں کھول کے میرے ول کیوں تکنا ہے عرض کردا سونیا تیرے چہرے ول ویکھیاں دل نوں بڑا چین ملدا ہے او غلام ہے جنوں سرکار دے چہرے ول تکیاں چین ملدا ہے اج دے اے غلام نے جنہاں نوں سرکار دا ذکر سن کے چین ملدا ہے غلام نو لوکاں نے آکھیا غلاماں نے آکھیا تو روز جو نبی دی بارگاہ وچ آ جاندا ہے سبزی ویچ کے کدی نبی دی بارگاہ وچ وی سبزی لیاندی آ کدی محبوب نو وی تحفہ دتا ہی لیا کے اس غلام نے آکھیا ہوئے مینوں اینا دس دیو میرے آقا نو سبزی پسند کیڑی ہے میرے آقا خوش ہو کے کیڑی سبزی کھاندے ہیں انہاں آکھیا سرکار نو کدو شریف بڑا پسند کیڑی سبزی
کدو شریف بڑا پسند ہے جیڑی شاید آقا نو پسند ہے نا علامہ جلال الدین سیوطی رحمتہ اللہ علیہ فرماندے نے کہ جیڑی شے اور شیخ محقق عبدالحکیم محدث دہلوی رحمتہ اللہ علیہ آپ فرماندے نے جیڑی شے محبوب نو پسند ہے او دا نام انج نہیں لینا چاہیے بلکہ او کدو ہے تے اونوں کدو شریف آکھو جی حلوہ پسند ہے تے اونوں حلوہ شریف آکھو جیڑی شے محبوب نو پسند ہے اونوں انج نام نہیں لینا بے ادبی نہ ہو جائے اس بندے نے آکھیا اچھا سرکار نو کدو شریف بڑا پسند ہے انہاں کہ بالکل انہیں کی کیتا اپنی پیڑی وچ کدو بیجنے شروع کر دیتے تے کی کردا ہے روزانہ پیڑی وچ جاندا ہے ٹوکرا لے جاندا ہے موٹے موٹے کدو توڑدا ہے جڑے منڈی وچ ویچنے ہوندے نے انہاں نو ٹوکرے وچ رکھدا ہے تے پوری پیڑی پھر کے نرم نرم کدو سونے سونے کدو گول گول کدو توڑدا ہے انہاں نو صاف کر کے دھوندا ہے دھو کے رومال وچ بن لیندا ہے جدوں ٹردا ہے جڑے کدو منڈی وچ ویچنے نے انہاں نو سر تے رکھ لیندا ہے جڑے نبی دی بار گئے چھ تحفہ دینا ہے اپنے سینے نال لا لیندا ہے تحفے دا کنا ادب کردا ہے تحفے نو اپنے سینے نال لا لیندا ہے حضرات دی وقار میرے آقا دی بار گئے چھ تحفہ لے کے آ جاندا ہے حضرات دی وقار کدواں دا تحفہ لے کے میرے آقا دی بار گئے چھ آ جاندا ہے غلام روزانہ تحفہ لے کے آوندا ہے کدواں دا میرے آقا دا غلام روزانہ کدو شریف لے کے آ جاندا ہے میرے آقا علیہ السلام فرماندے نے بلا آقا حکم ہوے فرمایا اینو کسے دس دیتا ہے سانو کدو بڑا پسند ہے ہن روز ہی کدو لے کے آ جاندا ہے روزانہ تحفہ لے کے آ جاندا ہے سونیا کی کرنا ہے فرمایا روزانہ تحفہ لے کے آوندا ہے اساں کدی اینو تحفہ نہیں دیتا سونیا کی ہونا چاہیے دے فرمایا ہن جدوں وی آئے گا اساں وی تحفہ دینا ہے فرمایا کھجورا لے کے آؤ غلام کھجورا لے کے آ گیا میرے آقا نے کھجورا ظاہر نو پھڑا دتیاں ظاہر نے کھجورا کھا لیاں گٹکاں جیب وچ پا لیاں کسے ماڑے بندے دی یاری پنڈ دے چوہدری نال لگ جائے ایم پی اے نال لگ جائے ایم این اے نال لگ جائے لوکاں نو دسدا پھرے گا لوکو پنڈ دا چوہدری میرا یار ایم پی اے میرا یار ایم این اے میرا یار کڈا مقدراں والا غلام اے جدا یار نبیاں دا امام اے نبیاں دا امام جدا یار ہے حضرات دی وقار توجہ فرماؤ او منڈی جاندا ہے تے منڈی وچ جا کے بندے اکٹھے کرنے شروع کر دیندا ہے جیڑا بندہ کولوں دی لنگدا ہے رک جا میری گل سن جا نبی میرا یار میں نبی دا یار ہاں نبی میرا یار میں نبی دا یار ہاں لوکو نبی میرا یار میں نبی دا یار ہاں لوکاں اکھڑیں جدیاں گلاں نہ کریا کر کتھے تیری ذات کتھے نبی دا مقام ہے انج دیاں گلاں نہ کریا کر ظاہر نے اکھڑے لوکو گل بڑی اگے ود گئی ہے میں اپنے آقا نو تحفے دینا میرے آقا مینوں تحفے دیندے نے اونے گٹکاں جے وچوں کڈ کڈ کے دسنیاں اکھڑا لوکو گٹکاں ویکھ لو انہاں کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نو ہاتھ میرے آقا دے لگے ہوئے غلام نے نکرے بہ جانا درد دل رکھن والیو غلام نے رونا اکھاں وچ اتھرو آ جانے تے آکھنا مولا میں کوئی غلط کام نہیں کرنا تیرے نبی نال پیار کیتا ہے تیرے نبی دی یاری دیاں گلاں کرنا لوکی مذاق کردے نے پل پل رواندے نے میرے آقا دا ایک غلام آقا دی بار گئے چایا عرض کردا سونیا ظاہر نو منع کرو
मंडी जाके बंदे कठे कर लेंदे आंदा लोको नबी मेरा यार मैं नबी दा यार लोका नु कट कट के गिटका विखांदा आंदा नबी मेनू तोहफे देंदा मैं नबी नु तोहफे देना सोनिया ओनू मना करो इंज दियां गल्लां ना करया करे मेरे आका फरमांदे ने बिलाल आका हुक्म होवे फरमाया जाहिर मंडी जाके लोकां सामने साडी जारी दा ऐलान कर दे लोकी मजाक कर दे ने गुलाम रोंदा है सोनिया की होना चाहिए फरमाया दिन चढ़ लैण दे असां आप मंडी जाने मंडी जाके अपनी जबान नाल अपने यार दी यारी दा ऐलान करना है चढ़ लैण दे असा आप जाके ओदी यारी दा ऐलान करना है हजरत जी वकार तवज्जो करो जदों सब्जी लेके सवेरे सवेरे ही किसान मंडी च आ जांदा है अजे दिन नहीं चढ़िया ते जाहिर कद्दू लेके मंडी च आ गया कद्दू सामने रखे इधर मेरे आका फजर दी नमाज अदा कीती चंद गुलामां नु नाल लै लिया उधरों मेरे आका टुर पे इधरों इन्ने आवाजां लाणियां शुरू कर दी कांदा लोको कद्दू ले लो बड़े चंगे कद्दू ने लोको बड़े नरम कद्दू ने बड़े चंगे कद्दू ने दर गुलाम वादा लांदा है उधर मंडी मेरे आका आ गए तुसी सोचदे होवोगे उन्हें इस तरह कद्दू रखे ने इत्थे ओ आवाजा लांदा है ते सामने ओ आका आए होणे हैं पर मेरे आका सामने नहीं आए मेरे आका आए ने ओदी कांड वल्लों किधरों आए ने ओदी जिधर ओदी कांड है असि पता की करने हैं मजाक नाल किबरा रशीद साहब मजाक नाल की करने हैं बंदा परां नूं मुंह करके खलोता होवे ना ते दब्बे दब्बे पैर पिछे जाने हैं ओदियां अखां के हाथ रख के ते आने दासां वाला मैं कौन करने हैं कि नहीं मजाक नाल एज ए जॉब ए की दस वाला मैं कौन ते जे ओ दस दवे ते हाथ छड़ दे देन ते जे ना दसे ते आखी दसेंगा ते छड़ना मेरे आका तवज्जो मेरे आका आए पीछे दबे दबे पैर अगे आए एडी ढिली जुबान नाल तुसी वाकया सुनना ही कोई ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਕੋਲ ਤਕਰੀਰ ਕਰਵਾਣੀ ਹੈ ਤੁਸੀਂ ਤੇ ਇੰਜ ਬੈਠੇ ਹੋ ਜਿਵੇਂ ਕਬਰਸਤਾਨ ਵਿੱਚ ਮੈਂ ਤਕਰੀਰ ਪਿਆ ਕਰਨਾ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਕੋ ਅਮਾਨਤ ਧਰ ਗਿਆ ਆਏਗਾ ਤੇ ਲੈ ਜਾਏਗਾ ਉਹ ਪਿਛਲੇ ਨਹੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਹਿੰਦੇ ਪਤਾ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੁਖਾਲਫਤ ਇਹਦੇ ਨਾਲ ਉਹ ਤੁਸੀਂ ਵੀ ਆਖ ਛੱਡੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੁਸੀਂ ਅਜੇ ਵੀ ਨਹੀਂ ਮੰਨਣੀ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਤਵੱਜੋ ਬਈ ਮੇਰੇ ਆਕਾ ਦੱਬੇ ਦੱਬੇ ਪੈਰ ਆਏ ਮੇਰੇ ਆਕਾ ਦੱਬੇ ਦੱਬੇ ਪੈਰ ਆਏ ਜ਼ਾਹਿਰ ਦੀਆਂ ਬਗਲਾਂ ਵਿੱਚੋਂ ਹੱਥ ਕੱਢੇ ਅੱਖਾਂ ਤੇ ਰੱਖੇ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੋਲ ਮੈਂ ਕੌਣ ਜ਼ਾਹਿਰ ਬੋਲ ਮੈਂ ਕੌਣ ਬੋਲ ਮੈਂ ਕੌਣ ਜ਼ਾਹਿਰ ਉਧਰ ਤਵੱਜੋ ਨਹੀਂ ਕਰਦਾ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਕੌਣ ਜ਼ਾਹਿਰਾਂ ਦਾ ਲੋਕੋ ਕੱਦੂ ਲੈ ਲੋ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਕੌਣ ਜ਼ਾਹਿਰਾਂ ਦਾ ਕੱਦੂ ਲੈ ਲੋ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੋਲ ਮੈਂ ਕੌਣ ਆਂਦਾ ਕੱਦੂ ਲੈ ਲੋ ਤੁਸੀਂ ਆਖੋਗੇ ਸ਼ਾਹ ਜੀ ਉਹਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਾ ਹੋਣਾ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਕੌਣ ਹੈ ਮੈਂ ਕਿਹਾ ਨਾ ਨਾ ਸਰਕਾਰ ਦੇ ਗੁਲਾਮ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਖਾਂ ਨੂੰ ਲੱਭਣ ਲੱਗਿਆ ਕਦੀ ਦੇਰੀ ਨਹੀਂ ਸੀ ਲੱਗੀ ਜਿੱਥੋਂ ਖੁਸ਼ਬੂਆਂ ਦੇ ਫੁੱਲੇ ਆ ਜਾਂਦੇ ਸਨ ਅਸੀਂ ਜਾਣ ਜਾਂਦੇ ਸਾਂ ਅੱਲਾ ਦੇ ਮਹਿਬੂਬ ਇੱਥੇ ਹੀ ਮੌਜੂਦ ਨੇ ਉਹਨੂੰ ਕਿਉਂ ਨਾ ਪਤਾ ਲੱਗਾ ਹੋਵੇਗਾ ਜਿਹਦੀ ਕੰਡ ਨਾਲ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਸੀਨਾ ਪਾਕ ਲੱਗਾ ਹੋਇਆ ਉਹਨੂੰ ਕਿਉਂ ਨਾ ਪਤਾ ਲੱਗਾ ਹੋਵੇਗਾ ਜਿਹਦੀ ਕੰਡ ਨਾਲ ਮੁਸਤਫਾ ਦਾ ਸੀਨਾ ਲੱਗਾ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਸੀ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿਹਨ ਵਿੱਚ ਸਵਾਲ ਪੈਦਾ ਹੋ ਜਾਏਗਾ ਸ਼ਾਹ ਜੀ ਜੇ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਤੇ ਬੋਲਦਾ ਕਿਉਂ ਨਾ
ਜਦੋਂ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਕੌਣ ਆ ਤੇ ਜਵਾਬ ਦੇਵੇ ਨਾ ਫਿਰ ਬੋਲਦਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਹਜ਼ਰਤ ਦੀ ਵਕਾਰ ਤਵਜੋ ਫਰਮਾਓ ਜੁਮਲਾ ਸੁਣ ਕੇ ਤੜਪ ਜਾਓਗੇ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਜੇ ਬੈਠੇ ਹੋ ਜੁਮਲਾ ਸੁਣ ਕੇ ਤੜਪ ਜਾਓਗੇ ਤਵਜੋ ਮੇਰੇ ਵੱਲ ਰੱਖਿਆ ਜੇ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਕੌਣ ਆਂਦਾ ਕੱਦੂ ਲੈ ਲੋ ਲੋਕੋ ਤੁਸੀਂ ਆਖੋਗੇ ਸ਼ਾਹ ਜੀ ਬੋਲਦਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਜਦੋਂ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਕੌਣ ਦਿਲ ਚ ਖਿਆਲ ਕਰਦਾ ਜੇ ਮੈਂ ਆਖ ਦਿੱਤਾ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਜੇ ਮੈਂ ਕਹਿ ਦਿੱਤਾ ਅੱਲਾ ਦੇ ਮਹਬੂਬ ਜੇ ਮੈਂ ਆਖ ਦਿੱਤਾ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਸਰਕਾਰ ਨੇ ਜੱਫਾ ਛੱਡ ਦੇਣਾ ਪਤਾ ਨਹੀਂ ਫਿਰ ਇਹ ਮੌਕਾ ਦੁਬਾਰਾ ਮਿਲਣਾ ਕਿ ਨਹੀਂ ਪਤਾ ਨਹੀਂ ਫਿਰ ਐਸਾ ਵਕਤ ਦੁਬਾਰਾ ਆਉਣਾ ਕਿ ਨਹੀਂ ਆਉਣਾ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਦੂਜੀ ਵਾਰੀ ਪੁੱਛਿਆ ਦਾਹਿਰ ਮੈਂ ਕੌਣ ਅੱਗੇ ਧੀਮੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਬੋਲਦਾ ਹੁਣ ਆਵਾਜ਼ ਉੱਚੀ ਕਰ ਲਈ ਆਂਦਾ ਲੋਕੋ ਕੱਦੂ ਲੈ ਲੋ ਨਾ ਲਵੋਗੇ ਪਛਤਾਓਗੇ ਲੋਕੋ ਆਖੋਗੇ ਸ਼ਾਹ ਜੀ ਅੱਗੇ ਕਿਵੇਂ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਬੋਲਦਾ ਹੁਣ ਆਵਾਜ਼ ਉੱਚੀ ਕਿਉਂ ਕਰ ਲਈ ਏ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹੜੇ ਮਜ਼ਾਕ ਕਰਦੇ ਰਹੇ ਨੇ ਪਲ ਪਲ ਰੁਆਂਦੇ ਰਹੇ ਨੇ ਯਾਰੀ ਦਾ ਮਜ਼ਾਕ ਕਰਦੇ ਰਹੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਲੋਕੋ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਵਿੱਚ ਮਜ਼ਾਕ ਕਰਦੇ ਰਹੇ ਹੋ ਜਿਹਦੀ ਯਾਰੀ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਰਹੇ ਹੋ ਅੱਜ ਆਪਣੀਆਂ ਅੱਖਾਂ ਨਾਲ ਵੇਖ ਲੋ ਉਹ ਹੋਈ ਮਹਬੂਬੇ ਆਪੇ ਜੱਫਾ ਪਾਈ ਖਲੋਤਾ ਦੇ ਵੇਖੋ ਹੋਈ ਮਹਬੂਬੇ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਚ ਬੜੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਰਹੇ ਹੋ ਅੱਜ ਹੋਈ ਮਹਬੂਬ ਆਪੇ ਹੀ ਆ ਕੇ ਆਪੇ ਮੈਨੂੰ ਜੱਫਾ ਪਾ ਕੇ ਖਲੋਤਾ ਲੋਤਾ ਲੋਤਾ ਹਜ਼ਰਤ ਦੀ ਵਕਾਰ ਤਵਜੋ ਕਰੋ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਦਿਲ ਚ ਖਿਆਲ ਆਇਆ ਜੇ ਮੈਂ ਸਾਰਾ ਦਿਨ ਇੱਥੇ ਖਲੋਤਾ ਰਿਹਾ ਇਹਨੇ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਇਹਨੂੰ ਨਿਸਬਤ ਲੱਗੀ ਹੈ ਇਹਨੇ ਕਦੋਂ ਬੋਲਣਾ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਹੱਥ ਛੱਡੇ ਤੇ ਰੰਗ ਸੀ ਪਕੇਰਾ ਉਹਦਾ ਗੁਲਾਮ ਦਾ ਰੰਗ ਪਕੇਰਾ ਸੀ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਇੰਜ ਕਰਕੇ ਗੁੱਟੋਂ ਫੜਿਆ ਤੇ ਹਵਾ ਵਿੱਚ ਗੁੱਟ ਲਹਿਰਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਕੌਣ ਸਾਡੇ ਗੁਲਾਮ ਦਾ ਮੁੱਲ ਲਾਉਣ ਵਾਲਾ ਉਹ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਕੌਣ ਹੈ ਸਾਡੇ ਗੁਲਾਮ ਦਾ ਮੁੱਲ ਲਾਉਣ ਵਾਲਾ ਉਹਨੇ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਕੋਝੇ ਦਾ ਮੁੱਲ ਕਿੰਨੇ ਲਾਣਾ ਆਏ ਹਾਏ ਪੀਰੇ ਬਾਹੂ ਨੇ ਕਲਮ ਚੁੱਕਿਆ ਗੁਲਾਮ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਕੋਝੀ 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 ਮੇਰਾ ਦਿਲ ਪਰ ਸੋਣਾ ਤੇ ਮੈਂ ਕੀ ਕਣੇ ਉਸੋ ਪਾਵਾਂ ਯਾਰ ਮਨਾਵਾਂ ਮੇਰੇ ਉਹ ਵੜਦਾ ਨਹੀਂ ਤੇ ਮੈਂ ਲੱਖ ਵਸੀਲੇ ਪਾਵਾਂ ਹਮੇਸ਼ਾ ਰਹਸੀ ਬਾਹੂ ਕਿਤੇ ਰੋਂਦਿਆਂ ਨਾ ਮਰ ਜਾਵਾਂ ਜਿਹੜਾ ਵੀ ਮੇਰੇ ਆਕਾ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਦਾ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਉਹਦੇ ਨਾਲ ਵਾਲਿਹਾਨਾ ਪਿਆਰ ਕਰਦੇ ਹਜ਼ਰਤ ਜੀ ਵਕਾਰ ਇੰਤਜ਼ਾਮੀਆਂ ਦੀ ਤਰਫੋਂ ਬਾਰ ਬਾਰ
فرمائشاں آ رہی ہیں حقیقت تے اے وے جڑا موضوع شروع کیتا جائے اسے تے رہنا چاہیے مینوں تے ہن ماں باپ دی شان دے حوالے نال گل کرن مینوں کیا گیا میں چند عرض گلاں عرض کرنا چاہواں گا زیادہ وقت نہیں چونکہ ساری رات اسی طرح محفل پاک وچ گزر جائے سوا بارہ ہو گئے فجر دی نماز بھی اسی طرح گزر جاندی ہے توجہ کرو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا غلاموں لوکی ہزاراں روپیے لا کے رب دے گھر دا حج کرن واسطے جاندے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روزہ انور دی حاضری واسطے جاندے ہیں بڑے پیسے لا کے جاندے ہیں طواف کعبہ کر دیں مناسک حج ادا کر دیں صفا مروہ دی سعی کر دیں منا مزدلفہ اور اس تو بعد جو بھی مناسک حج نے ادا کرنے تو بعد مدینہ پاک سرکار دے روزہ انور دی حاضری دے کے واپس آ جاندے ہیں اج تک کوئی بندہ یہ بیان نہیں کر سکتا کہ جدوں اتھوں چلے کسے نے انہوں چٹ دیتی ہوئے بھئی تیرا حج قبول ہو گیا کوئی بندہ ایتھے ماشاءاللہ بڑے حاجی حاج کر کے آئے ہوں گے مینوں بھی الحمدللہ عمرہ پاک دی سعادت حاصل ہوئی میں بھی گیا مینوں بھی کسے چٹ نہیں دیتی تیرا عمرہ قبول ہے حاجی نو کوئی چٹ نہیں دیندا کہ تیرا حج قبول ہے میرے آقا علیہ السلام فرماندے نے پیسے لا کے جان والا اس گھر دی زیارت کرن والا اتھوں ہو کے واپس آ جاندا ہے اونوں کوئی بندہ سند نہیں دیندا کہ تیرا حج قبول ہے پر میں گھر بیٹھے سند دینا پیا جیڑا سویرے اٹھ کے ایک مرتبہ اس نے اخلاق نال اپنے ماں پیو ول ویکھے رب اونوں مقبول حج دا ثواب عطا فرمائے مقبول حجاں دا ثواب عطا فرمائے حضور جے کوئی سو واری ویکھے فرمایا میرے رب دے خزانے وچ کسے شے دی کوئی کمی نہیں جڑا سو مرتبہ والدین دے چہرے ول ویکھے گا رب کائنات اونوں سو مقبول تے مبرور حجاں دا ثواب عطا فرمائے ایک دا مقام ہے والدین دا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے والدین دے متعلق فرمایا الجنۃ تحت اقدام الامہات جنت تواڈے ماں دے قدماں تھلے وے تواڈیاں ماواں دے قدماں تھلے تواڈی جنت کچھ بندے ماں دی شان نو بیان کردے نے باپ دی شان نو بیان نہیں کردے نعتاں وی پڑھیاں جاندیاں کلام وی پڑھے جاندے نے تے ماں دی شان وچ پڑھے جاندے نے پیو نو کوئی یاد نہیں کدی اج تک میں کسے دا ابے دے حوالے نال کلام نہیں سنیا تے کسے نے باپ دی شان وی لکھی ہوگی ماں دی شان بیان کرن گے بھائی ماں تے باپ دوہاں دا مرتبہ اللہ نے قران وچ بیان کیتا ہے تے نبی نے اپنے فرمان وچ بیان کیتا ہے والدین کلی ماں نہیں ماں دا حق بڑا ہے ماں ہر حوالے نال عظیم ہے کیونکہ وہ اپنے پتر نو پال دیئے نو ماں اپنے شکم وچ رکھ دیئے جڑیاں صعوبتاں ماں برداشت کر دیئے باپ نہیں برداشت کردا لیکن اے ذہن وچ رکھو کہ جیڑا باپ ہے وہ اس ماں واسطے مجازی خدا ہے میرے آقا نے فرمایا اگر رب تو علاوہ کسے نو سجدہ جائز ہوندا میں عورت نو حکم دیندا اپنے خامد نو سجدہ کر باپ دا بڑا مقام ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے تفریق نہیں فرمائی فرمایا الجنہ تحت اقدام الامہات جنت تواڈی ماواں دے قدماں تھلے الوالد اوسط ہو ابواب الجنہ فرمایا تے باپ جنت دا درمیانہ دروازہ ہے جیڑا ماں دا ادب کردا ہے اونوں جنت تے مقدراں وچ لکھی جاندی پر جنت وچ داخل ہو نہیں ہوئے گا جدوں باپ نال پیار کرے گا جدوں باپ دا ادب کرے گا تے جے باپ دا ادب نہیں کیتا ماں دا ادب کردا ہے جنت پھر بھی نہیں لبنی تے باپ دا ادب کردا ہے تے ماں دا ادب نہیں کردا جنت پھر بھی نہیں لبنی جنت اودوں ہی لبنی ہے جدوں دوواں دا ادب تے احترام کراں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا
ولا تشرکو شیئن اللہ تعالیٰ دے برابر کسے نو شریک نہ ٹھہراؤ وبل والدین احسانات اپنے والدین نال حسن اخلاق نال پیش آ جیڑا بندہ والدین نال حسن اخلاق نال پیش ہوندا ہے رب کائنات دی بخشش دی سند صرف او دے واسطے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا غلامو جیڑا والدین دے نال خوش ہے رب او دے نال خوش ہے والدین دی خوشی وچ اللہ دی خوشی ہے والدین دی ناراضگی وچ اللہ دی ناراضگی ہے کیوں کہ رب کائنات اور